حوض کوثر، اس کوثر والی نہر پانی آ کے تے اس حوض دے اندر جمع ہو رہا سی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ یہ جڑا حوض سی یہ کنارے سن جڑے یہ موتیاں دے بنے دے سن، جڑا دونوں پاسے کنارے سن نا حوض دے، اس نہر دے کنارے موتیاں دے سن تے یہ کنارے بھی موتیاں دے سن، تے او دے وچ پانی پین واسطے اس کنارے دے اوتے اینے ک برتن سن، اینے ک برتن رکھے دے سن کہ جویں آسمان دے ستارے ہوندے نے انہاں ستاریاں دے برابر برتن رکھے دے سن۔ معلوم ہوندا کہ بڑی دنیا آئے گی جڑی اس حوض کوثر تو قیامت والے دن سیراب ہوے گی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اس جی حوض کوثر تے جڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پہنچ ہے نا، اس کو جڑا سبق ملیا سی نماز دا ہوئے سی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حوض کوثر دے اوتے اپنی امت نوں جدوں بتان گے تے صبح دے دروس دے اندر تانوں پتہ لگا سی نا کہ اللہ دے نبی اول اور آخر مخلوقات دے وچوں 1,24,000 پیغمبراں دی امتاں دے وچوں اربہ دنیا ہوئے گی، او دے وچوں اپنی امت نوں کیویں پہچان کے تے حوض کوثر تے بلان گے؟ تو دا جواب یہ ملیا سی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنی امت نوں وضو دے مقامات نہ جڑے اے چہرہ، اے بازو، اے پاؤں، اے مومناں دے چمکن گے، یہ مومناں دے چمکن گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اربہ انساناں دے اندر اپنی امت نوں وضو دے نشانات تو پہچان لین گے۔ جویں مشکی گھوڑے ہون سارے تے وچ 5 کلیان چٹے متھے والا ایک گھوڑا ہوئے جے پیر بھی چٹے ہون تے پوچھل بھی چٹی ہوئے تے متھا بھی چٹا ہوئے، تو مشکی گھوڑیاں دے وچ پہچاننا کوئی مشکل ہوندا ہے؟ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنی امت نوں پہچانن گے کادے تو؟ وضو دے نشانات۔ اچھا جی اگر نماز ہی نہیں پڑھتا تو وضو نے کتھوں کرنا پھر؟ مطلب کی نکلے اس گل کا کہ جڑا آدمی نماز نہیں پڑھتا وہ بھول جائے کہ میں حوض کوثر تے نبی دے ہاتھ جام کوثر پی لواں، بھول جائے وضو تے کرنا ہی تو آیا جے نماز پڑھنی ہے، تے جے نماز ہی نہیں سی پڑھنی تو وضو کدے لیے کرنا سی؟ حوض کوثر دے واقعے نوں سانوں پتہ چلے کہ اگر کوئی شخص نماز نہیں پڑھتا تے وہ سمجھ جائے کہ جدو ساری دنیا حوض کوثر کو سیراب ہوئے گی ادو بے نماز جڑا ہے انہوں فرشتے تتکار کے پرا کر چھڑ گے کہ پرا چلے جاؤ، تسی اس قابل نہیں ہو کہ سید الاولین والآخرین دے مبارک ہاتھ تو جامع کوثر پیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا سی نا کہ جڑا آدمی میدان محشر دے اندر میرے ہاتھاں تو جامع کوثر پی لے گا، پانی کا کٹورا ہے جڑا انہوں پی لے گا، پھر میدان محشر دیاں گرمیاں تے پیاساں تے مشکل حالات کے اندر اس بندے نوں کدی پیاس نہیں لگے گی، کدی پیاس نہیں لگے گی۔ شرط یہ ہے کہ بندہ نمازی تو ہوئے ان تا ملے گا، بے نماز شخص نو حوض کوثر دے اوتے رسائی ناممکن ہے۔ قرآن مجید دی جی سورۃ الکوثر ہے وہ ذرا پڑھو، انا اعطیناک الکوثر، اگے کی ہے فصلی، اے میرے نبی ہم نے آپ کو کوثر عطا کی، یعنی حوض کوثر دیتا، نہر کوثر دیتی، خیر کثیر دیتی، کوئی ترجمہ کر لو ایسی گل کرو تو بعد لفظ کیڑا بولے فصلی، نماز پڑھو۔ مطلب یہ ہے اگر کوئی شخص اپنے پیارے پیغمبر تے معراج تے یقین رکھتا ہے، معراج شریف تے واقعے نوں سمجھدا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اوتے گئے نا تو تحفے لگدے نے ساڈے واسطے، تو انہوں پاک ہو جانا چاہیے کہ انہاں تحفیاں دے وچوں بڑا تحفہ جڑا سی وہ نماز دا تحفہ۔ اور جڑا بندہ نماز دے نال 2 نمبری کرتا ہے، اسی نماز دے نال 2 نمبری کرنا ہے، آئی چلائی، فیشن جی، وقت ملیا تے پڑھ لئی، نہیں ملیا تے نہیں پڑھی، کام ہویا تے کام کر لیا، جدوں کام نہ ہویا کوئی کام نہیں، کتے لنگدے بڑھدے ہم نصیب تے دھیان پیا گیا تے آن بڑے، اے 2 نمبری ہے۔ اللہ تعالیٰ دے نال اے اسی کول اللہ تھی نا قل هل انبئکم بالاخسرین اعمالا، اے میرے نبی ان لوگوں سے کہہ دیجئے کہ میں آپ کو بتاؤں کہ کن لوگوں کے اعمال ایسے ہیں کہ اعمال کیے بھی ہیں لیکن بالاخسرین، لیکن پھر بھی وہ لوگ خسارے میں گئے۔ وہی لوگ نے جنہوں نے عمل بھی کیتے نا لیکن پھر بھی خسارے چ گئے نا، سچے دل نال عمل کیتے نہیں انہاں۔ تو قرآن مجید نے بھی کہا کہ فصل لربک وانحر، اے نبی ہم نے آپ کو کوثر عطا کی، خیر کثیر عطا کی، حوض کوثر عطا کی، نہر کوثر عطا کی،
تو اس کے شکریہ میں آپ کیا کیجئے؟ فصلی لربک، اپنے رب کے لیے نماز پڑھیے۔ تو جب اپنے پیغمبر کو حوض کوثر عطا کرنے کے بعد اللہ پاک کہتا ہے کہ نماز پڑھیے، تے سانو اس حوض کوثر تو پانی پینے دی اجازت بغیر نماز دی مل جائے گی؟ اے خیال اپنے دل چ لوکی کڈ چھڑن، اے ہجوم ہوئے گا انی دنیا اسی بھی کسی طریقے نال جان بجھاں گے ہیں۔ اے کوئی تھوڑے بھی کوئی سینمے دیا ٹکٹاں نے جتھے کسی نے زور لا کے تے کھڑکی تے پہلے جہاں پہنچیا تے ٹکٹ لے لئی، اوتھے اللہ تعالیٰ دی اجازت تو بغیر کوئی کس طرح پہنچ سکے گا؟ کیا اوتھے اللہ تعالیٰ دا نظام ہے نہیں کہ آ گزریا کہ جڑا مرضی جائے تے اوتھے جا کے تے پانی پی لوے لے کے زبردستی؟ ایسا نہیں ہونا میرے بھائی، وہ واسطے کی کرنا پڑے گا؟ طے کر لو، معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے یقین رکھتے ہو، یقین رکھنا پڑے گا کہ نماز دے مقابلے دے اوتے کوئی چیز جڑی ہے وہ رکاوٹ نہیں آنی چاہیے۔ اگر کسی چیز نو اپنی نماز نالوں زیادہ ضروری سمجھ لیا، یہ جو دو نمبری جڑی نماز نال ہوئے گی، پھر ایسا بندہ فلاح نہیں پا سکتا جڑا اپنی نماز دے اوتے کسی ہور چیز نو زیادہ قیمتی سمجھ لے۔ اس واسطے اللہ تعالیٰ نے کہا کہ میرے نبی نام دسو کہ تواڈے اعمال جڑے نے وہ خسارے چ جان گے اگر اس طرح دی حرکتاں تسی کیتی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے میرا سدرۃ المنتہا دے اوتے جڑے مناظر دیکھے نو بیان تو باہر، سدرۃ المنتہا، سدرہ کہندے نے بیری، منتہا انتہائی مقام، اس تو اگے کوئی مخلوق نہیں سی جاندی، تے اس درخت دے اوتے پھر اللہ تعالیٰ دے انوار و برکات و روشنیاں کچھ ایسیاں آئیاں کہ انسان جڑا ہے وہ روشنیاں دیکھنے دی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بارے قرآن مجید چ آندا ہے کہ میرے نبی کی آنکھ نہ تو چندھیائی اور نہ ہی فما طغى، نہ ہی انہوں نے کوئی حد سے آگے، یعنی کہ ادب دے دائرے چ بھی رہے نے تے دیکھیا بھی سب کچھ ہے۔ اس انداز دے نال اس درخت دے اوتے اللہ تعالیٰ دیاں تجلیات نے جڑا پردیاں تن پئی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے معراج شریف دے جڑے واقعات نے انہوں نے جو بھی دسیا کہ معراج شریف دے موقع دے ہوتے حضرت صالح علیہ السلام دی قوم دے جس بندے نے اونٹنی، جڑی اونٹنی اللہ تعالیٰ نے نشانی دے طور تے دتی سی، اودیاں لتاں کٹیاں سن، میں اپنی اکھاں دے نال اس شخص نو دوزخ دے اندر جلدیاں دیکھیا۔ یعنی کہ دنیا دے اوتے جڑے بھڑے کام کیتے دے نا، انہاں دی سزاواں آخرت دے اندر جڑیاں ملنیاں نے، وہ اللہ دے نبی نے اپنی اکھاں دے نال دیکھیاں تاکہ مخلوق نو جا کے دسن کہ میں اپنی اکھاں دے نال دیکھ کے آیا کہ بے نماز دا کی حشر ہونا، میں اکھاں دے نال دیکھ کے آیا کہ جڑے لوگ زکات دین دے قابل ہیں لیکن غریباں مسکیناں نو زکات نہیں دیندے، انہاں دے کپڑے جڑے نا پیبند لگے دے ہون گے، سارے اعمال باقی ٹھیک نے، صرف زکات دے اندر گڑبڑ کیتی ہے، تو اس زکات نہ دین دی وجہ نال جانوراں دی طرح وہ گھاہ کھا رہے ہون گے، اور گھاہ کھانے والا بندہ پھر ظاہر ہے گواہ بھی کرتا ہے، یعنی ہون گے تے انسان لیکن اللہ تعالیٰ انہاں کو جانور بنا دے گا۔ کیسی سخت سزا، اور نمازوں آیا کرنے سے کچلے جانے کی تسی پڑھ چکے تھے۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میں کی دیکھیا کہ ایک پتھر دے وچوں ایک موٹا تازہ ٹھگا برآمد ہویا، پتھر صاف ستھرا سی تے اودے وچوں دی وہ پاٹا پتھر تے ایک ٹھگا آ گیا، چھوٹے سوراخ تو باہر نکل گیا۔ پھر اس ٹھگے نے باہر نکلنے کے بعد دوبارہ اس سوراخ دے اندر بڑھنے کی کوشش کی لیکن اودے کولوں اندر جان نہیں ہویا۔ پھر میں پوچھا جبریل علیہ السلام کہ تمثیل ہے جڑی یہ اصل ہے کی ہے؟ مینوں دسیا گیا کہ یہ اس بندے دی مثال ہے جڑا اپنے منہ چوں کوئی فتنہ انگیز گل کڈدا ہے، فتنہ انگیز گل منہ چوں کڈ چھڑدا ہے، اس تو بعد اس گل دا اثر دنیا تے پی جاندا ہے، فساد مچ جاندے نے، لڑائیاں جھگڑے قتل و غارت تے لوکاں دیاں دوڑاں پی جاندیاں نے، تے جس بندے نوں منہ چوں گل کڈی سی پھر وہ سوچدا ہے کہ میں اس گل نوں واپس لے لاں کسے طریقے نال، لیکن فساد اینا کہ پی چکا دا ہوندا اس گل دا کہ وہ پھر واپس گل منہ چوں وڑدی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں اس تمثیل کے ذریعے یہ بات دسی گئی کہ مومن بندے کو چاہیے کہ منہ دے وچوں گل نہ کڈے ایسی جس گل نو باج قابو نہیں پے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم تماثیل اللہ دے نبی نے دسیاں نے، دنیا تے اجے ہویا تے نہیں ہے، اجے تے سزاواں ملنیاں نے، محشر دا میدان سجنا ہے، لیکن اللہ دے پاک پیغمبر نو یہ گلاں پہلا ہی دس دتیاں گئیاں کہ اے نقصان ہونا، غیبت دا اے نقصان ہونا، کسے بے گناہ دے اوتے تہمت لگانی۔ ہاں جی، بڑا اسی جڑا لوکاں دے نام آندے رہنے ہیں، ہن ساڈے روایت گنجے او فلانے، ہاں جی
پٹواری یا تھی سنتے ہوئے گا روزانہ خدا دی قسم قرآن شریف دے اندر سورۃ الحجرات دے اندر لکھیا ہے کہ خبردار کوئی کسی دا نام پائے جڑے نام آتے ہیں نا مذاق دے اندر ایک دوسرے دا پھتو چھتو اور طرح طرح دے نام لوگوں دے پائے دے اج کل تے بڑے بڑے سیاسی لیول تے بھی یہ نام چلتے پئے نا یقین جانو قرآن شریف نے کہا کہ جڑے لوگ نام پاندے نا قیامت والے دن انہاں نوں چھتر پینے نے ایک دوسرے دا قتل نہ پانا جرم جے اور چسکے لے لے کے اسی لوگوں دیا گلاں کرنے وہ انج ہو گیا وہ انج ہو گیا اور وہ ہوئے دا نہ ہوئے اگر ہوئے دا بھی ہوئے تو پھر بھی گل نہیں کرنی چاہیے معراج شریف کے موقع دے اوتے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں لوگاں دا بھی برا حشر لکھیا جڑے لوگ بنا وجہ لوگاں دیا گلاں کر کے چسکے لندے کہتے زنا کیتا قتل کیتا انہاں دیا سزاواں موجود نے کہ سزا پان تو بعد انہاں دے معاملات دفعہ دفعہ ہو جاتے ہیں لیکن یہ جڑے اسی لوکاں دیاں گلاں کرنے آ کسی دی دھی دی گل کسی دے بہن دی کسی دے بھرا دی کسی دے بارے چ تہمتاں لگانے آ یقین کرو شریعت دے اندر لکھیا ایک دم سزا بھی مل گئی دوسرا جنی وہ زندگی ہے وہ اپنی زندگی دے اندر کبھی بھی کسی دی گواہی نہیں دے سکے گا گواہی دینا منع ہے ایسے آدمی تے جڑا ایویں گلاں لوکاں دیاں کردا رہندا ہے ساڈے معاشرے دے اندر غیبت لوکاں دیاں گلاں لوکاں دے نام پانے یہ سارا کچھ چلتا پیا وہ میں کہنا معراج شریف سنتے 60 سال سانو ہو گئے نا اجے تک سانو یہ پتہ نہیں چلیا کہ اسی یہ گلاں نہیں کرنی ساڈیاں مجلساں کادیاں مجلساں لگی ساڈیاں دوستیاں کادیاں دوستیاں لگی ساڈے تے تعلقات نے کہا دینا صرف اور صرف غیبت لوکاں دے الزامات لانے لوکاں دا مذاق اور تمسخر اڑان دے واسطے ہی ساڈے یہ سارے معاملات جڑے نا وہ چلے رہے تے معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو اگر اسی کچھ لینا چاہنے ہیں میرے بھائیو ایک معراج نہ کوئی چھوٹا سی یہ دے وچ ہوے کی کچھ کتنا عرصہ گزریا سی اوتھے لیکن اللہ تعالیٰ نے کائنات کو روک دیتا تھا تاکہ وہ سارے معاملات میرا سونا نبی دیکھ لگے جڑے دنیا کو پیش آنے والے نے مرنے تو بعد خفیہ زیر زمین جڑے حقائق ہیں دنیا انہاں کو دیکھ لے تے اپنے آپ کو انہاں دے نقصانات تو بچا لگے تے سانو جڑا گلاں دا اج پتہ چل گیا معراج مصطفیٰ دے صلی اللہ علیہ وسلم دے نبی پاک صلی اللہ علیہ وسلم جنہاں جنہاں بد آمادیاں دیاں سزاواں اکھاں نال دیکھیاں نے اور اسی اج لئیاں نے سن کیا اسی یہ نیت نہیں کر سکتے کہ یا اللہ پاک اسی انہاں برائیاں تے کبھی مبتلا نہیں ہوواں گے کیا صرف سننا ہی ہے چسکا صرف لینا تے پھر تے بھائی یہ اثر نہیں ہے پھر تے دا کوئی فائدہ نہیں لیکن اگر اس مجلس دے وچ کچھ لوگ طے کر لیں کہ جو سزاواں دتیاں جانیاں نے انہاں جرائم دے اسی وہ سزاواں برداشت نہیں کر سکتے تے اسی تے بھئی طے کرنے ہیں مسجد میں بیٹھ کے کہ ایہو جے گناہ آئندہ نہیں کرا گے خاص طور تے اپنی مجالس دے اندر کسی قسم دی غیبت چغلی یا کسی دے تہمت لانا کسی دا نام پانا یا کسی دا تمسخر نہیں اڑاواں گے بھاویں او نواز شریف ہے بھاویں او مولانا فضل الرحمان ڈیزل جنہوں کہتے ہیں ایسا ڈیزل سی خدا دی قسم اگر قرآن حکیم نو پڑھیا جائے یہ لفظ سانو دینے پینے نے اور انہاں دا سخت سزا ملنی ہے لوگاں دے جھوٹے نام پانے تمسخر اڑانا ایک دوسرے دی غیبت کرنی لوگاں دے اوتے تہمتاں لگانیاں طے کر لیے کہ اسی یہ کام کبھی بھی نہیں کرنا اللہ تعالیٰ کو دعا کرنا کہ یا اللہ پاک صلی معراج مصطفیٰ جڑی ہے خود کو ایک سبق حاصل کرنے کی کوشش کرتی کوئی گل کر کے مکانا اے جڑی ساڈی ٹبی ہے نا میرے بھائیو ٹبی اس ساڈے پنڈ دا قبرستان ہے اللہ دا شکر ہے کہ ساڈے کولے قبرستان موجود ہے شہر تے جائیے تے پتہ چلدا ہے کہ یہ کی قدر ہے مرن تو بعد جنہ مرنا تو یقیناً ہے سارے نے تے اے جگہ جڑی ہے مل جاندی ہے سانوں بڑی سونی یہ اللہ تعالیٰ دا خاص کام مسئلہ اصل یہ ہے کہ ساڈے نال دا پنڈ ہے جڑا وہ لوگ ساڈی اس قبرستان دے اکثر حملہ آور ہوندے رہندے وہ حملہ ہی میں کہنا کدی بالنا چک لیندے نے کدی درخت وڈ لیندے نے کدی جنگل چارتے نے تے اوتھے کھیڈنا ٹوٹنا تے عام ہے اگے بات ایک دن تو انہوں نے بقاعدہ اوتھے 10 فٹ دی کندھ دے لئی سی راتوں رات چوک دے وچ بڑی مشکل انہوں ڈکا پایا اجے تک وہ میرے نال ناراض نہ کہ انہیں کیوں ڈکا پا دیتا سی یعنی کہ کسی دی جگہ کسی دی قبرستان کسی دے مالک کوئی تے دوسرے پنڈ دے لوگ آ کے اوتھے مکان بنانا شروع کر دے تے لڑائی تے پھر لگنی سی وہ مکی درخت چوری کر رہا سی کئی باری فلماں بھی انہاں دی بنائیاں ویڈیوواں بنا لئیاں
درختوں کے بڑے بڑے پوچھے چک کے جاتے ہیں لیکن انہوں نے کوئی اثر نہیں ہویا. پھر وہ جگہ جڑی ہے وہ رولا پیا کسی نہ کسی طریقے وہ کندھ تے اسی پیچھے دے لئی اگر آئندہ انشاءاللہ موقع ملا تو غور ہن مسئلہ یہ ہے کہ اتنے کھیڈتے ہیں لوگ بہت بچے اور انہوں نے زیادہ کھیڈتے ہیں. اسی ہوں حساب ہے کہ کھیڈ رکتی نہیں کسی طریقے.